السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنا رہیا بھئی میں، سکول دے وچ بچیاں، کسے کول 10 ماسٹر کول بچے ہوندے نیں، کسے کول 15، کسے کول 20۔ تے میں وی اودوں بچہ ای ہاں، میں وی دو چار دن گیا سکولے۔ تے مینوں اوہ وکھرا سبق دے کرے، بھئی توں وڈا ایں۔ میرا بھائی پڑھیا سی اوہناں کول، ایس ذہن نال بھئی توں اوتھے ای جانا کرن۔ اپنا ذہن ہوندا نا۔ تے 50 بچے ہن اوس ماسٹر the class وچ۔ اچھا۔ تے اوہناں نوں سوال لکھایا ماسٹر نے، لکھو بھائی، تے میرے ول توجہ کرو سارے۔ تے ماسٹر کرسی تے بیٹھا سی تے ساریاں بچیاں نے دھیان کیتا اودھر، سمجھن پئے سوال۔ اک بچہ جیہڑا اوہ تھلے نونہاں دے نال مٹی پیا کھوترے۔ تے ماسٹر نوں دس رہیا بھئی ایہنے اینی توجہ نہیں کیتی تے پاس وی تے نہیں نا ہونا۔ پر چلو خیر اے، 49 تے پاس ہون دے نا۔ کولوں اک بچہ جیہڑا اوہنے کونہی ماری۔ تے کہندا، اوئے، اودھر دھیان کر، ماسٹر نے سوال۔ جیہنے کونہی ماری تے ماسٹر نے اوہنوں آکھیا، توں کن پھڑ لے۔ اوہنے کن پھڑ لئے 5 منٹ، 10 منٹ۔ ساریاں بچیاں دے دل وچ ایہہ گل آئی وی ایہنے نال ایہنوں سمجھایا اے تے کن تاں اوہنوں پھڑانے ہن جیہڑا تھلے دھیان نہیں کردا۔ اوہنوں آکھیا، چل بھئی چھڈ دے۔ تے فیر ساریاں بچیاں نوں ماسٹر نے آکھیا بھئی، نالے اوہنوں آکھیا وی توں میرے توں اُتے ویں، میں تہاڈا استاد ہاں۔ میں اک واری آکھیا، اوہنے نہیں توجہ کیتی تے مینوں تیرے نالوں چوکھا دسدا سی پیا بھئی جیویں کھوتردا۔ بہرحال میں نہیں اوہنوں آکھیا۔ تے میں اپنے ذہن نال آکھیا، چلو 49 تے پاس ہون دے، نہیں نا سوال سمجھے۔ تے کولوں توں کونہی ماری اے تے میں اپنے ذہن نال آکھیا، ہن دو گئے نیں، ہن 48 پاس ہون دے۔ ایہنے انج تختہ شاہ ولوں توجہ کھنجی اے تے اوہنوں انج آکھیا ہن۔ تے نالے اوہ فیر 25 ہویا، کہن لگا، تیرا کوئی حق نہیں آکھنا، جدوں میں جو آکھیا سی۔ تے نالے ایہہ جدوں ہیڈ ماسٹر آؤندا اے، ہوندا اوہ وی بندہ ای اے۔ تے اودن اوہ ماسٹر دا دل انج نہیں کردا وی اج بچے میرے سارے پاس ہوندے، مینوں شاباش ملے۔ ایہہ نہ آکھن دے وی ماسٹر نے حقہ چھک کے تے لسی پی کے ٹر گئے آ۔ تے تسی توجہ نال پڑھیا کرو۔ اوس ویلے نا بچہ جیہڑا نا سنگ جاندا اے، ہوندا بندہ ای اوہ ہیڈ ماسٹر۔ تے اگیوں انج پانی یار، اوہی کتاب، اوہی سوال اپنے استاد کول جدوں پڑھدا تے انج تردا جاندا، اودن اڑ اڑ کے پڑھدا۔ تے اوس ماسٹر نے آکھیا وی جدوں اٹھ کے سوال لکھاندا یا پڑھاندا، اوس ویلے اوہدے ول توجہ نہ کریا کرو، تھلے دھیان، اوہ بچہ سنگ جاندا۔ تے گل اٹھ کے کھلو کے کرنی ساریاں بندیاں دا وس دا روگ نہیں۔ اونج سارے چیں چیں کر لیندے نیں اپنی بیٹھک چ، جدوں چار بندے بیٹھے ہون، اوہی بچے روز پڑھدے نیں، پر اودوں اوہ بچہ سنگ جاندا اے، اڑ اڑ کے پڑھدا، نہیں تے پانی ورگی اوہنے کتاب پڑھی ہوندی۔ اونج وی بندے چار بیٹھے ہون تے سارے بندے ایس گل نوں مننا پئے گا۔ اٹھ کے یا کھلو کے نہ، گھر آہندا رہے گا، میں وی ایہہ گل کرنی۔ تے جدوں چار پنج بندے بیٹھے ہون تے ماں پچھے دی یا بھرا وی کیتی، آہندا یار دل تے ہے ہی پئے سنگ گیا۔ تے بندیاں دے وچ کھلو کے گل کرنی جیہڑی اوکھی اے۔ اونج کوئی منے یا نہ منے، جیہنوں پچھے اوہی آہندا میں سوا سیر ہاں۔ گل بندیاں چ کھلو کے جیہڑی اے نا، واہ واہ اپنا کلیجہ کھڑا، کوئی روٹی پانی کھا کے بندہ جائے تے سنا سکدا اے۔